الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني فسبحان الله وما أنا من المشركين دن وانگوں روشن راتاں ہیں کڈا صاف کردار نبی دا میاں عابد تیرا رب رکھا تو کر اعتبار نبی دا تے سارے جگ وچ چمکا ماردا ہے ہر ہر لشکار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا جدو بھی کوئی شخص کتے مہمان بن کے جاندہ ہے او دے جاندہ کوئی نہ کوئی مقصد کوئی نہ کوئی ٹارگٹ کوئی نہ کوئی مشن ضرور ہوندہ ہے اور جنہ دے کوڑ او مہمان جاندہ ہے او میزبان اگرچہ او دی آمد دی بڑی خوشی کر دینے لیکن عقل مند اور دانا میزبان اپنے مہمان یہ بھی پوچھ دینے کہ تسی کس مقصد لئی تشریف لے کے آئے ہو جدو مہمان انہوں اپنی آمد دا مقصد بیان کردہ ہے عقل مند اور دانا میزبان پھر جلد از جلد اپنے مہمان دی آمد دے مقصد نو حل کرن دی کوشش کر دے ہن باپ جو اپنے بیٹے کو پرونا بن کے جائے تے بیٹے نو خوشیاں چڑھ جان اگر بتیاں باڑے لٹاں لائے خوشبوواں دا چھڑکاؤ کرے تے ابا جی کہن پتر میں تیرے کوڑے سواستے آیا بھی میں نے روپیہ 1 لاکھ چاہی دے تے او اگوں کہے ابا جی کھلو جو وجہ میں نے خوشیاں منا لین دے ہو وجہ میں ویلا کوئی نہیں خوشیاں لو فرصت لبے گی تے پھیری تو اڈے آن دے مقصد تے غور کرانگے ایک وری ذرا میں نے نا خوش ہو لین ابا جی آن دا مقصد بیان کر دے تھک جاندے نے اے خوشیاں منادہ نہیں تھکدا تے ایک دوجہ پتر ہے ابا جی گئے نے انہیں خدمت دے اندر پانی روٹی پیش کیتا ہے کیویں آئے ابا جی 1 لاکھ روپیہ چاہیے ہے انہیں چاٹ نہیں لایا 1 لاکھ روپیہ تلی تے رکھ دیتا ہے دسو گا پڑا ابا جی ایسے پتر تے خوش ہونگے یا دوجے تے خوش ہونگے ظاہر باپ اس بیٹے تے خوش ہوئے گا جنہیں باپ دی آمد دے مقصد نو حل کر دیتا تے جنوں اجے ویل ہی نہیں لیٹاں تو تے خوشیاں تو گل سمجھ رہے کہ نہیں سمجھ رہے نا بات
رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لائے، اللہ کریم نے آپ کو رسول بنا کر انسانوں کی طرف مبعوث کیا۔ بھئی آپ دی آمد دا بھی کوئی نہ کوئی مقصد، کوئی نہ کوئی ٹارگٹ، کوئی نہ کوئی مشن تے ہے نا۔ ہن رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے اور آپ نے اپنی آمد دا مقصد کھول کھول کے سانو بیان کیتا۔ آپ دی آمد دے مشن کی نے، مقاصد کی نے، انہاں بچوں چند ایک مقاصد تھوڑے جے وقت واسطے تو آڈے سامنے ذکر کرن دا ارادہ ہے۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے، میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انہوں ادھتی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گردزان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نادل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا قُلْ هَٰذِهِ سَبِيلِي أَدْعُو إِلَى اللَّهِ عَلَىٰ بَصِيرَةٍ أَنَا وَمَنِ اتَّبَعَنِي فَسُبْحَانَ اللَّهِ وَمَا أَنَا مِنَ الْمُشْرِكِينَ۔ فرمایا ہے میرے محبوب پیغمبر اعلان کر کے کہہ دو، ہاذی سبیلی ہے میرا رستہ ہے۔ بعد مفسرین نے ہاذی سبیلی دا معنی منہج بھی کیتا ہے، مسلک بھی کیتا ہے۔ ہاذی سبیلی اے میرا منہج ہے، ہاذی سبیلی اے میرا مسلک کیڑا، ادعو الاللہ میں لوگانو اللہ بل بلا رہے ہیں، میں لوگانو اللہ پاک دے درد لے کر کے جا رہے ہیں۔ اگر کوئی شخص میرے پیغمبر دے کوڑ آمدہ ہے، گرد گرد ہے محبوب میرے کوڑ اولاد کوئی نہیں، نبی پاک نہیں فرما دے میں تینوں اولاد دے دے ماں، تیاں چاہی دیاں نے کہ پتر چاہی دینے میں تینوں دے ماں نانا۔ جڑا بھی میرے پیغمبر دے کڑو لاب دا شکوہ لے کے آیا ہے، میرے پیغمبر نے گونوں کی فرمایا ادعو الاللہ، میں تنہوں اللہ دے درد لے کر کے جاواں، کیونکہ اولاد دا میں نہیں دین دا، اولاد دا دین والا کونے اللہ، اولاد دا دین والا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء حکیما انہو علیم قدیر۔ اللہ اللہ میں قربان جاواں، ایدہ ترجمہ سادہ جینج کر لئیے، تھیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھ دا، او تھیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھ دا۔ قرآن واقعات دس سے کھول کھولنے، سارے اختیار میرے اللہ کھولنے، آج بندے تو رب والو ناتا توڑے جن تیرا ایک جوڑ جوڑے اکھاں وچ موتی جڑے گول گول نے، سارے اختیار میرے اللہ کوڑنے۔ اللہ اللہ میں قربان جاواں، اگر میرے پیغمبر دے گھوڑا کے کسی نے ذکر، کسی نے رزق دی کمی دا شکوہ کیتا ہے، تے میرے پیغمبر نے نہیں آکھیا
میں تیریاں چوڑیاں پر دیواں میں تینوں مالا مال کر دیواں نا بلکہ میرے نبی نے آکھیا ہے ادعو الاللہ علی بصیرت میں تینوں اللہ پاک دے در تے لے کر کے جاواں کیونکہ رزق دینا میرے اختیار اندر نہیں روزیاں دین والا کون ہے اللہ رزقیاں دین والا فرمایا کلا اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیبہ اللہ اللہ میں قربان داما حضرات دی وقار اگر میرے پیغمبر دے کھڑا کے کسی نے عزت دا سوال کیتا ہے اے نہیں فرمایا میں تنو عزتاں عطا کر دے نا بلکہ میرے پیغمبر نے فرمایا ہے ادعو الاللہ علی بصیرت میں تنو اللہ پاک دے در تے لے کر کے جاواں کیونکہ عزت و ذلت دا مالک میں نہیں بلکہ عزت و ذلت دا مالک کون ہے اللہ مالک ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير اللہ اللہ عزت و ذلت دین والا کون ہے اللہ اللہ محبت دبترہ نینج بولیے تاکہ تواڈی نیند لت جائے نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ کے حضور یہ ہوتا بند کمروں میں فیصلے نہیں ہوتے اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے آئے گی آسمان سے اس وقت یہ صدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ اللہ میں قربان داماؤ میری گر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تنادلن والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل هذه سبیلی ادعو الاللہ على بصیرت انا ومن اتبعنی فسبحان اللہ وما انا من المشرکین قرآن کی سایہ مبارکہ سے ہمیں پتہ چلا نبی پاک دا مشن ہے لوکانوں اللہ وال بڑھانا اے میرے نبی دا مشن ہے اور اس مشن کی مزید وضاحت کرتی ہے قرآن کریم کی دوسری آیت جو میں آپ کے سامنے پڑھنے لگا اللہ اللہ توجہ میری گل دی سمجھ آ رہی کہ نہیں آ رہی ماشاءاللہ نیند بھی آ رہی کہ نہیں آ رہی اچھ کر کے ہاتھ کڑے کرو میں نے پتہ لگے کہ کنوں نیند آ رہی بڑی گل ہے اللہ میں پیار کیتا ہے اللہ اللہ توجہ کرنا قدرہ تیزی وقار غور کر دے جانا دراؤ دوسرا مقام اللہ دے قرآن داؤ فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا
اللہ اللہ میں قربان داما ہر میں محبوب پیغمبر ہم نے آپ کو بھیجا شاہد بنا کر نذیر بنا کر مبشر بنا کر آگے فرمایا وداعیاً الاللہ کی اسی توانو دائی الاللہ بنا کے بھیجے آئے کہیں مانا لوگانو اللہ وال بلان والا بنا کے بھیجے آئے میرے پیغمبر دائے مشن ہے میرے پیغمبر دی بے شک دائے مقصد ہے میرے پیغمبر دائے ہدف ہے میرے پیغمبر دائے ٹارگٹ ہے لوگانو اللہ وال بلانا اور میرے نبی نے اپنے اس مشن وچ کدی کمی نہیں کی تھی بازاراں دے اندر لوگانو اللہ وال بلایا ہے گلیاں محلیاں دے اندر لوگانو اللہ وال بلایا ہے یہودیاں دے عبادت کدیاں دے وچ جا کے میرے پیغمبر نے لوگانو اللہ وال بلایا ہے زمانہ جاہلیت دے میلیاں وچ جا کے میرے پیغمبر نے لوگانو اللہ وال بلایا ہے لوگ پتھر مار دے رہے میرے پیغمبر اللہ وال بلام دے رہے لوگ تانے دے رہے میرے پیغمبر لوگانو اللہ وال بلام دے رہے لوگ گالیاں کٹ دے رہے میرے پیغمبر لوگانو اللہ وال بلام دے رہے پتھر مارن والیاں سائیاں جے تو میرے نیڑے آمیں میں ایسا تینو گل نہ لاواں تو سدھائی جنت جامیں ادعو الاللہ لوگانو اللہ وال بلایا میرے پیغمبر نے جب صلح حدیبیہ ہو گئی جنگوں کے خطرے کم پڑ گئے نبی پاک علیہ السلام نے دعوت و تبلیغ دا دائرہ وسیع کر دیا ہویا میرے پیغمبر نے فرمایا میرا ارادہ ہے بے دعوت و تبلیغ عرب تو باہر دے ملکاں وچ بھی جانی چاہیے نبی پاک علیہ السلام نے فرمایا میں مختلف بادشاہاں والا خط لکھاں گا انہاں خطاں دے ذریعے لوگاں نو اللہ پاک دے دین دی دعوت دیواں گا آکھیا گا محبوبہ جو بیرون ملک کے بادشاہ لوگ ہیں وہ بغیر مہر کے خط نہیں پڑھتے لہذا میرے پیغمبر نے ایک مہر تیار کروائی جدی اوپر لے پاسے لکھے آئے اللہ درمیان اندر لکھے آئے رسول سب تو انتے لکھے آئے محمد رسول اللہ یہ مہر دی مہر ہے تے انگوٹھی دی انگوٹھی ہے حضرات دی وقار پہلا خط میرے پیغمبر نے شاعر روم وال بھیجے آؤ حضرت دہیہ قلبی رضی اللہ تعالیٰ خط لے کر کے پہنچے ہنج کر کے جناب شاعر روم نے جنو جناب ہرقل کے آجامدہ دا نام ہے انہیں میرے پیغمبر دا خط دا بڑا عدب کیتا بڑی تکریم تے تعظیم تے بڑی آنر دیتی میرے پیغمبر دے خط نو اور آپ دے قاصد نو نال کہن لگ گئے اے جو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نا انہ دے نزدیک نسب دے تبار نل لبو بندہ کیڑا ہے جڑا میرے علاقے وچ آیا ہوئے انہوں نے جڑا بندہ لب کے لے کے آمدہ جڑا نسب دے تبار نل میرے پیغمبر دے سب تو زیادہ قریب سی بلا کیڑا بندہ حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ آج لوگ نسب میں باتیں کرتے ہیں بنو امیہ ایسے تھے بنو امیہ ایسے تھے ابو سفیان نے یہ کر دیا ان کو یہ سوچنا چاہیے یہ سب سے قریب نسب ہے میرے پیغمبر کے پانچویں پشت پر حضرت ابو سفیان اور نبی پاک علیہ السلام کا نسب نامہ ایک ہو جاتا ہے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار بادشاہ روم نے حضرت ابو سفیان کو میرے پیغمبر دے متعلق کئی گلاں پوچھیاں ساریاں گلاں دے جواب حضرت ابو سفیان نے ٹھیک ٹھیک دیتے ساریاں گلاں سن کے تے بعد اندر کی کہندا ہے لَوْ كُنْتُ عِنْدَهُ لَغَسَلْتُ قَدَمَا دعوت و تبلیغ کی برکت دیکھئے میرے پیغمبر کے خط کا اثر دیکھئے لَوْ كُنْتُ عِنْدَهُ لَغَسَلْتُ قَدَمَا کہندہ ہے اگر میں کتے مدینے ہندہ میں کملی والے دے پیر تو لیندہ میں کملی والے دے قدم مبارک تو لیندہ اللہ اللہ میں قربان داما حضرات دی وقار دوسرا جملہ بول دائے کہندہ ہے اگر ابو سفیان نلکی تیاں ساریاں گلاں سچیاں نے تے جس تخت اج میں بیٹھا ماں
آن قریب اس تخت تے بھی حکومت ہوئے گی تے محمد رسول اللہ دی ہوئے گی۔ اللہ اللہ میں قربان جاواں، یہ ہے میرے پیغمبر کے خط کی برکت۔ دوسرا خط میرے پیغمبر نے شاہ ایران وال بھیجیا، حضرت دی وقار حضرت عبداللہ بن حذافہ سہمی رضی اللہ تعالیٰ خط لے کر کے شاہ ایران کل پہنچے۔ اس بدبخت نے میرے پیغمبر دا خط پڑھیا تے پڑھ کے ٹکڑے ٹکڑے کر دیتا۔ میرے نبی تک پیغام پہنچیا، محبوبہ تہاڈا خط ٹکڑے ٹکڑے کر دیتا گیا ہے۔ فرمایا اللہ پاک ان قریب انہوں بھی ٹکڑے ٹکڑے کر دے گا۔ حضرت دی وقار پھر جلد وقت آیا، اے دے پتر نہیں انہوں قتل کر دیتا، اے دی حکومت دا تختہ پاش پاش ہو گیا۔ میرے پیغمبر دی تبلیغ تے دعوت دے خط نو پھاڑن دا نتیجہ میرے پیغمبر نے تیسرا خط حضرت حاتب بن ابی بلتعہ رضی اللہ تعالیٰ عنہ کے ہاتھ میرے پیغمبر نے شاہ مصر کی طرف بھیجا، جسے مقوقس کہا جاتا ہے۔ نبی پاک علیہ السلام دا خط پہنچیا، انہیں میرے پیغمبر دے خط دی بڑی تعظیم کی تھی، بڑی عزت دی تھی۔ میرے پیغمبر دے قاصد نو نال ہے مسلمان تے نہیں ہویا، لیکن انہیں مصر دے وچ ایک لونڈی نبی پاک علیہ السلام باپ تے بطور تحفہ روانہ کی تھی۔ سیدہ ماریا قبطی خاندان وچوں، فرعون دے خاندان وچوں نبی پاک علیہ السلام نے نکاح پڑھ لیا۔ حضرت ماریا قبطیہ دے بطن وچوں ایک بچہ بھی ہویا جدا نام حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ جو بچپن دے اندر فوت ہو گئے۔ حضرت دی وقار چوتھا خاتم نبی پاک علیہ السلام نے حضرت عمر بن امیہ دے ہاتھ شاہ حبشہ والے بھیجیا، نجاشی بادشاہ والے میرے پیغمبر نے خط بھیجیا۔ میرے پیغمبر دا خط پڑھ کے وہ مسلمان ہو گیا، ایمان لے کر کے آیا۔ ام حبیبہ دا نکاح پڑھا کے انہیں خط لکھ کے میرے پیغمبر دی طرف روانہ کیتا۔ محبوبہ میں نکاح پڑھا دیتا، ام حبیبہ دا قبول فرمایا جائے۔ میرے پیغمبر نے قبول فرمایا۔ چاند نہیں گزرے نے جبریل امین خبر لے کے آیا، محبوبہ نجاشی فوت ہو گیا ہے۔ میرے پیغمبر فرماتے ہیں صحابہ کی طرح بنا لو، غیبانہ نماز جنازہ پڑھنا ہے۔ نجاشی بادشاہ دا غیبانہ نماز جنازہ میرے پیغمبر نے پڑھایا۔ حضرت ذی وقار اے ہے میرے پیغمبر دا مشن، جس مشن دی تکمیل واسطے میرے پیغمبر نے خطوط دا بھی سہارا لینا پیا، لے کر کے پیغام بھیجا ہے۔ لہذا ان خطوط کے ذریعے اگر میں یہ بات کہوں تو میری بات غلط نہیں ہوگی، آج بھی ہمارے ملک کے حکمرانوں پر یہ ذمہ داری عائد ہوتی ہے۔ ایک مسلمان حکمران ہونے کے ناطے انہیں چاہیے کہ وہ ہمارے قریب جو ممالک ہیں، جو غیر مسلم ممالک ہیں، وہاں کے حاکموں کو پیغام توحید بھیجیں، وہاں کے حاکموں کو اللہ کی توحید کا پیغام پیش کرے، ان کو اللہ کی طرف بلائیں، ان کو دعوت دیں۔ ادعو اللہ کے تحت اگر وہ واقعتاً صحیح معنوں میں مسلمان اور موحد ہیں تو ان پر یہ ذمہ داری عائد ہوتی ہے کہ وہ قریب کے غیر مسلم حکمرانوں کو اللہ کی طرف بلائیں۔ اللہ پرے کرے کون، اللہ توفیق عطا فرما دے۔ حضرات ذی وقار توجہ کرنا، میرے پیغمبر علیہ السلام نے اپنے مشن نو کمپلیٹ کیتا، پورا کیتا، حتیٰ کہ حجۃ الوداع دا موقع ہے۔ 1.25 لاکھ صحابہ میرے پیغمبر دے سامنے کھڑے نے، اونٹنی دیوتی اللہ دے پیغمبر سوار نے، میرے پیغمبر خطاب فرما دے پینے، اے بھی تے اللہ دے نبی دا موجودہ ہے نا۔ آج میں تقریر کردہ پیاں، میں بڑا جمع پرا کر لماتے پچھلیاں بندیاں نو آواز نہیں پہنچ دی، اے میرے نبی دا موجودہ ہے۔ میرے پیغمبر خطاب پہ فرما دے نہیں تے آواز 1.25 لاکھ صحابہ تک جا رہی ہے، ہر صحابی تک میرے پیغمبر دی آواز پہنچ رہی۔ میرے پیغمبر نے صحابہ نو فرمایا، اے میرے صحابہ بتاؤ میں نے دین تم تک پہنچانے کا حق ادا کیا کہ نہیں کیا؟ اگو صحابہ نے جواب اندر آکھیا بلا بلغتا وعدیتا ونصحتا، محبوبہ تسی دین پہنچا بھی دیتا، وہ دی ڈیوٹی ادا بھی کر دیتی تے حق بھی ادا کر دیتا۔ ادھر میرا دیکھنا، میرے پیغمبر نے اپنی ہیں انگلی انج آسمان وال اٹھائی، نالے فرمایا اللہم شہد اللہم شہد اللہم شہد، 3
دفعہ میرے پیغمبر نے جملہ بولیا اس وجہ کر کے اس انگلی نو شہادت والی انگلی کیا جاندہ ہے اسی لیے اس کا نام شہادت والی انگلی پڑ گیا میرے پیغمبر نے جمع کر کے فرمایا اللہم شہد اللہ گواہ ہو جا میں تیرا دین پہنچا کے تے اپنا مشن نو کمپلیٹ کر دیتا ہے حضرات دی وقار نبی پاک علیہ السلام دنیا تو تشریف لے گئے اور ساڑی ڈیوٹی کیے میرا تے تو آڈا مشن کیے حضرات دی وقار اس آیت دے اگلے جملے ویچ ساڑا مشن لکھیا ہے فرمایا ادعو الاللہ علی بصیرتن اگے پڑھو آنا ومن اتبعنی آنا ومن اتبعنی آنا ومن اتبعنی میں بھی لوگوں کو اللہ کی طرف بلاتا ہوں ومن اتبعنی اور جو میرے پیروکار ہیں وہ بھی لوگوں کو اللہ کی طرف بلاتے ہیں لہذا ہن لوکانو اللہ وال بلام دی ڈیوٹی ساڑی ہے ہن لوکانو توحید وال بلام دی ڈیوٹی ساڑی ہے ہن لوکانو شرک تو بچام دی ڈیوٹی ساڑی ہے ہن لوکانو سنت رسول دسن دی ڈیوٹی ساڑی ہے حضرات دی بکار میں اپنے گرے بام تے نظر پاما میں نبی پاک دے سے مشن نو یاد رکھیا کہ نہیں رکھیا میں آج دی گفتگو دی وسادت دے ذریعے مرکزی جمعیت اہل حدیث کے سٹیج کی وسادت کے ذریعے اپنے ان بھائیوں تک پیغام پہنچانا چاہتا ہوں جنہیں بدار سجانے سے فرصت ملے جنہیں جھنڈیاں لگانے سے فرصت ملے میں ہاتھ باندھ کروں کہ خدمت میں گزارش کرو جے جشن تو تھوڑے جے ویلے ہو گئے ہو آؤ تانوں مشن بھی دسیے جے تو آڈا تھوڑا جا جھنڈیاں تو ٹائم لگ جاوے تانوں یہ بھی دسیے کہ نبی پاک دا مشن کیے اللہ والوں کانوں بلانا توحید دی دعوت دینا ہے میرے پیغمبر دا مشن ہے ایک کوئی عام مشن نہیں یہ بڑا دین مشن ہے ایڈا بڑا مشن ہے صحیح البخاری میں جاندہ ہے میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام بیٹھے نے صحابہ بھی بیٹھے نے کتاب العلم دی روایت ایک جھٹکا جب بندہ آیا اونٹنی تے سوار ہو کے انہیں اوپر اونٹنی بم دیتی ہے تے انج مجمع نو چکر لایا ہے پہلے ادھر انج گیا ہے پھر انج گیا ہے پھر اوپر ہو کے پوچھدا ہے ایکم محمد الرسول اللہ تم میں سے محمد کس کا نام ہے صلی اللہ علیہ وسلم تے صحابہ کہندے نے اوے آن والیا آ ساڑھے ساریاں وچوں ویکھ کھا سب تو سونا کیڑا ہے اے ساڑھے ساریاں وچ نظر مارہا پلا سونا سب تو کیڑا ہے گوڑا سب تو کیڑا ہے چٹا تے خوبصورت کیڑا ہے اللہ اللہ میں قربان داما انہیں پھرنج کر کے مجمع دے بندے آپ تے نظر دڑائی تے میرے پیغمبر دے کول کھڑا ہو کے کہندا ہے جے گالو حسن تے مک دیے تے ای دے تو ود کے سونا ہی کوئی نہیں اے دے تو وہاں لا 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 سونا سونا میرا پیغمبر اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا اللہ دے کے جمال اور تسی جاگ گئے ہو جدو میری تقریر ادھی ہو گئی ہو تو تسی جاگ پہ ہو ہیں چلو کوئی گل نہیں آپ ادھی ہور ودا دینے ہیں اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا جامع صدقے صدقے جامع صدقے میں حسن آقا تو جس شمس و قمر شرما چھڑیا اور جڑیاں بلیاں نے میری جناب دیاں اور جی میں پتیاں نے سرخ گلاب دیاں اجی میں پتیاں نے مجھے میں روٹی نہیں کھا دیئے تھوں اللہ اللہ میں کیا کرنا لوکاں دا گلا کھیرا نال چل دا ہے حلوے نال چل دا ہے ساڑا گلا رب دی فضل نال چل دا ہے اللہ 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 اور جڑیاں بلیاں نے میری جناب دیاں اجی میں پتیاں نے سرخ گلاب دیاں اجی میں پتیاں نے سرخ گلاب دیاں سونے بلیاں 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 سونے بلیاں کھولیاں جس ویلے ہر پاسی چانن لا جھڑیا نعرہ تکبیر ہاتھ کھڑے کر کے شاندار خطاب جاری ہے ہاتھ کھڑے کر کے نعرہ تکبیر
تاجدار ختم نبوت حسن مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ رفت مصطفیٰ بلبل قرآن کاری بنیامین آبا صاحب اللہ توجہ کرنا بندہ پکا بٹ لگ دا جے اللہ پاک سے دے ہیں بٹانا گوانڈی اچھا گوانڈی چلو پھر کو ہے تو صحیح نا اللہ پاک سے دے اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر مجھے گل سونے تے مک دیئے نا تے اے جڑے بیٹھے نے نا مینوں تے تواڈے سارے وچ سونے پہ لگ دے نے چٹے پہ لگ دے نے کہ وہ کہنے لگے صحابہ تو صحیح پہنچے ہیں یہی اللہ کے پیغمبر ہیں نبی پاک علیہ السلام دے سامنے بہ گیا ہے عرض کردہ محبوب میں دیہاتی تے پینڈو جیا بندہ ماں میں نو بہتا طریقہ نہیں ہوں دا گل بات کرم دا اگر گل کرنم در میرے کڑوں کو بیعت بھی ہو جائے کو گستاخی تے معاف کرے آجے میرے آقا فرما دے نے سال بدالا کا پوچھ کیا پوچھنا چاہتے ہو اللہ عرض کردہ محبوبہ اے گل دسو خفلا تسی واقعی اللہ دے نبی ہو فرمایا جی میں اللہ دا نبیاں اگو کہندہ اس گل تے قسم چک سکتے ہو قسم چک کے کہہ سکتے ہو کہ میں اللہ دا نبیاں میں اپنے محبوب دے جگرے تو صدقے جاواں میں اپنے پیغمبر دے تحمل تو صدقے جاواں ساڑھا تے پارا منٹ چاہی ہو جاندہ ہے اسیتیاں میں کاوڑ چڑ جانے آؤ اے جی میں شرلی دے نیڑے ماڑی جیتی لی کرو تے بازاک لگن دی دے لیکن میرے پیغمبر تحمل والے مزاج والے میرے پیغمبر نہیں ہلکا جا تبسم فرمایا اللہ دی قسمیں میں اللہ دا نبیاں نال فرمایا ہن تیری سہولت واسطے ہن جیڑی بھی گل کریں گا او دا جواب تینوں قسم نڑی دیاں گا تاکہ تیری ٹینشن مکی رہے اللہ پھر کی کہندہ ہے آپ کس چیز کا حکم دیتے ہیں فرمایا اللہ کی قسم میں 5 نمازوں کا حکم دیتا ہوں پھر فرمایا میں زکاة دین دا حکم دے رہا ہوں پھر فرمایا میں حج کا حکم دیتا ہوں میں رمضان المبارک کے روزوں کا حکم دیتا ہوں میرے پیغمبر نے اسلام دا پورا ماتو سمجھا دیتا ہوں اٹھ کے کھڑا ہو گیا ہے سنیا جے توجہ کرے آجے اور خصوصاً سٹیج پر بیٹھے علماء میری بات کی طرف توجہ کریں علماء کرام دور دور دے سفر کرنے پہندے نے ممبرات تے کھلو کے تقریراں کرنیاں پہندیاں نے بعد وچ لوکاں دیاں گلاں وچ سننیاں پہندیاں نے ٹینشن نہ لیا کرو گھبرایا نہ کرو اے ویکھو دائی دی کنی عظمت ہے اے ویکھو واحد دی کنی عظمت ہے اللہ کا دین پھیلانے والے کی عظمت کتنی بلند ہے انجٹ کر کے کھڑا ہو گیا عرض کردہ محبوبہ ہن میں اپنی جماعت اپنے قبیلے والے جا رہا ہوں اے دا نام زمام بن سالبہ اے کیڑے قبیلے نال تعلق رکھدا ہے اے بنو سعد قبیلے نال تعلق رکھدا ہے یعنی سیدہ حلیمہ سعدیہ دے قبیلے نال تعلق رکھدا ہے محبوب میں ہن جاواں گا اپنی برادری دے لوگانو جا کے وعد کراں گا اپنے قبیلے دے لوگانو دین دساں گا یعنی میرے پیغمبر دے کڑو سن کے تدائی بن کے اٹھے آئے واحد بن کے اٹھے آئے اپنی قبیلے دے لوگانو اللہ دا دین دسنواتے میرے پیغمبر کڑو اجازت لے کے اٹھے آئے انجو ٹریا جا رہا ہے تے نبی پاک دے جاندے دی کنڈنوں پہ تک دے رہے ناڑے ایک جملہ اور بھی سن لو انہیں ایک جملہ اور بھی بولیا کہندہ لا عزید والا ہادہ بلا انکس محبوبہ جو کچھ آپ نے مجھے بتا دیا اس میں کمی بھی نہیں کروں گا اس میں اضافہ بھی نہیں کروں گا آیت میرا منہج ہے آیت میرا دین ہے آیت میری شریعت ہے ایسے وابطے تے لوگ کی گلہ کر دینے ہم 2 سے 3 نہیں کر سکتے ہم 3 سے 4 نہیں کر سکتے جتنے سونا کھڑا کر کے گیا ہے اسیں زیر زبردہ بھی فرق پانا گوارا نہیں کر دے لا عزید والا ہادہ بلا انقص ایک گل کہہ کے ٹر پیا ہے ایک ٹریا جا رہا تے نبی پاک فرما دینے اور میرے صحابہ اگر تو آڈے وچوں کسے نے جنتی بندہ بیکھنا ہے بندے نو بیکھ لو ٹردہ پھر دا رب دی جنت دا چودری بن گیا ہے انہیں کچھ نہیں کیتا نماز پڑھی نہیں
अजे नमाज नहीं पढ़ी, जाके पढ़ेगा। रोजा रखेगा कोई नहीं, जाके रखेगा। अजे कोई नेकी दा कम नहीं कीता, सिर्फ दो कम कीते ने। एक अल्लाह दे पैगंबर ते ईमान लेके आया है, एक अपने आप नू दाई ज़ाहिर कीता है, अपने आप नू वादो तबलीग वाला ज़ाहिर कीता है। ये दो अमल की बुनियाद पर मेरे पैगंबर ने फरमाया जन्नती जा रहा है। हज़रत जी वकार की डब। और एक दूसरी रिवायत है, वो एक दूसरी किताब में आती है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम को उठ के गया है, सवारी ते बैन लगा है, एक सवारी दा पैर एक बेली विच गया है, थले गिड़िया है, गर्दन दा मनका टुट गया है, जान निकल गई है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु दसिया गया महबूबा नवा नवेला परौना, नवा नवेला मुसलमान, नवा नवेला बंदा, नवा नवेला मेहमान फौत हो गया है, दुनिया तो चला गया है। और बाए देवते खतीबो लंबे लंबे सफर करके थक जाने हैं, लोगों के ताने ते मेहने सुन के दिल परेशान हो जाता है। लेकिन जब वह हदीस पढ़ी दी है, यकीन जानो थकावटां सारियां लथ जांदियां ने। मेरे पैगंबर नूं दसिया गया, मेरे पैगंबर अगे बड़े ने, आका अलैहिस्सलाम ने दा सर चुक के ते अपनी गोदी विच रखिया है। वाह खतीबा तेरी अजमत तो सदके जावा, वाह मेहमाना तेरी अजमत तो सदके जावा, तेरा मुकाम किड्डा ऊंचा है, तेरा मर्तबा किड्डा ऊंचा है, वो तेरे सर तो सदके जावा, तू चुक के नबी पाक ने तेरा सर अपनी गोदी विच रखिया है। और एक रवायत में आता है अल्लाह के नबी ने उसके होंठों का बोसा दिया, नबी पाक ने होंठों का बोसा दिया। सहाबा अर्ज करदे ने महबूबा होंठां दा बोसा क्यों पे देंदे जे? फरमाया मैनू वेखदा पिया वां ए मूंह नाल जन्नत दे मेवे पिया खांदा है, जन्नत दे फल पिया खांदा है। अदऊ इलल्लाहि अला बसीरतिन, अदऊ इलल्लाहि अला, लगे रहो अल्लाह के दीन की दावत के लिए। सुबह से अपना मिशन बनाओ कि हमने हर मुशरिक को अल्लाह की तौहीद की दावत देनी है, हर कब्र परस्त को अल्लाह की तौहीद की तरफ लेकर आना है। और जड़ा गड्डियां दे टायर चुमे, और जड़ा पैरां दे जनाब जनाब पीरां दे पैर चुमे, और जड़ा जगह जगह ते सजदा करदा फिरे, आज यहां से ये मिशन लेकर जाओ कि कल से इंशाअल्लाह हमने हर मुशरिक को अल्लाह की तौहीद का पैगाम देना है। कहो इंशाअल्लाह। कल तो रब दी तौहीद दा पैगाम देना, पर आ भी तरीका नहीं ठीक। तौहीद सुनानी है केड़ी? छौडे ला दो, मोछे पा दो, फट्टे चुक दो। हैं इत्थे किसी खतीब नूं कहिए ना भी तुहाडा मौजू तौहीद है, तुसीं तौहीद बयान करनी, हो गड्डी चों लथ दे बावां चढ़ाने मत, अज इंज बावां टुंडदा भी अज मैं ना अज वट कट देने ने, अज मैं फट्टे चुक देने ने, अज मैं छौडे ला। ये कौन सी तौहीद है भाई? किताब सुन्नत से हमें यह तो मिलता है कि तौहीद की खातिर सहाबा और अहले बैत ने और अल्लाह के रसूल ने मारे खाई हैं। कितनी पढ़िया भी तौहीद भी सुनाई है तो नाल डांगा सोटी भी चलाए ने, ये मैंने कहीं नहीं पढ़ा। तौहीद सुनानी है प्यार नाल, तो इंज सुनाओ, इंज सुनाओ, इंज सुनाओ। जिहड़ा कबर ते झुकदा है, जिहड़ा गैरुल्लाह दी पूजा करदा है, जिहड़ा घोड़े की पूजा करदा है, जिहड़ा रब नूं छड़ के हजरां ते शजरां ते और इस दर ते उस दर ते दर बदर फिरदा, उन्हें इंज तौहीद सुनाओ। किवें? जिम्मा रिज़्क़ दा रब ने उठाया, तू गैरां कोलों क्यों मंगना है? नारे तकबीर, मसला के हक, मसला के आले हदीस, हाजत रवा मुश्किल कुशा, हाजत रवा मुश्किल कुशा, ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत हजरत मौलाना कारी बिनियामीन आबद साहब। अल्लाह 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 तवज्जो करना, जरा इंज सुनाओ। जिम्मा जिम्मा रिज़्क़ दा रब ने उठाया, तो गैरां कोलों क्यों मंगना है? जिम्मा रिज़्क़ दा रब ने उठाया, तो गैरां कोलों क्यों मंगना है? हो अल्लाह दे कुरान समझाया, तो गैरां कोलों क्यों मंगना है? ओ जिवें बंदिया तेरा सर एक है, रब रहमान दा दर एक है,
اے میں یہ ہے ہمارا مشن اور جی میں بندیا تیرا سر ایک ہے اے میرا برحمان دا در ایک ہے اے میرا برحمان دا در ایک ہے تیرے سر نو بھی رب نے بنایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے اللہ شارک تو نزدیک دسے او دا جگتے کوئی نہ شریک دسے او خوف و نحد کہلایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو لو کیوں منگنا ہے خالق کائنات دا قرآن سنیں گے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل هذه سبیلی ادعو الى اللہ على بصیرت انا ومن اتبعنی فسبحان اللہ وما انا من المشرکین اللہ کی سمجھا کی سمجھا تقریر مک گئی ہے کی سمجھا تقریر مک گئی نہیں تو میں تو ہون شروع کرن لگا سبحان اللہ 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 رہے تو شیر پڑھ لیا تو سمجھا بھی ہون مکو ہے مکی شکی کوئی نہیں اللہ نعرہ تکبیر حاجت روا مشکل کشا توحید دا نعرہ وجنے ہے گجرہ والا خیالی دے باسیوں ذرا پتہ لگ جائے نعرہ تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بلبل قرآن کاری بنیامین عباس صاحب اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قدراب یہ اللہ کے پیغمبر کی بیست کا پہلا مقصد ہے ہون لگا دوجہ شروع کرنا ہے اللہ اللہ توجہ کرنا قدراب تیزی وقار نبی پاک علیہ السلام دی بیست کا دوسرا مقصد کیا ہے میرے نبی کا دوسرا مشن کیا ہے فرمایا خوب اللذی ارسل رسولہ بالہدا و دین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون یہ قرآن کریم میں آیت 3 مقامات پر آئی سورہ توبہ میں آئی سورہ فتح میں آئی سورہ سب میں آئی 3 جگہ تے اللہ پاک نے اینڈ والے لفظاں دی تبدیلی دنال قرآن پاک اندر 3 جگہ تے زائد نے بیان کیتا ایج اندر نبی پاک دی بیشت ایک مقصد بیان ہوا کیڑا لیظہرہ علی الدین کلی میرے پیغمبر اس وقت آئے تاکہ تمام ادیان باطلان مغلوب کر دیتا جائے دین غنیف نو اللہ دی زمین تے غالب کر دیتا جائے میرے پیغمبر دنیا تے اللہ دے دین دے غلبے لئی آئے نے اتھے کوئی نہیں اچھا ہو سکتا تے کوئی نہیں غالب ہو سکتا کوئی غالب نہیں آئے گا نہ امریکہ غالب آئے گا نہ برطانیہ غالب آئے گا نہ روس غالب آئے گا نہ اسرائیل غالب آئے گا نہ کوئی ٹینک والا نہ کوئی آبدود والا نہ بھارت غالب آئے گا اللہ دا فیصلہ رب دی زمین تے یا رب غالب آئے گا یا رب دا رسول غالب آئے گا اللہ اللہ میں قربان جاواں اس وقت محبت ترانہ پڑھئے آتینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں او قسم خدا دیئے عقیدہ ساڑا سچائے توجہ قسم خدا دیئے عقیدہ ساڑا سچائے قسم بولنا پہنا ہے قسم خدا دیئے عقیدہ ساڑا سچائے ساریاں امامہ تو امام ساڑا یچائے ساریاں امامہ تو امام ساڑا یچائے او دے قدماں بچ رل جاماں شانہ پیر دیاں بدر منیر دیاں اللہ اللہ میں قربان جاماں لیظہرہ
अलद्दीन कुल्ली, अल्लाह की ज़मीन पर सिर्फ दीन हनीफ गालिब आएगा और कोई दीन गालिब नहीं आएगा। पहले लोग का मर्जी दे दीन बनाए हो सन, यहूदियां दा मर्जी दा दीन, ईसाइयां दा मर्जी दा दीन, मजूसियां दा मर्जी दा दीन, मक्के दे काफरां दा मर्जी दा दीन। घर विच धी जमदी है, घर विच टोया कढ़ के दब दिंदा, क्यों? दीन जो मर्जी दा होया। हज़रात दी वकार दो भैणां पसंद आ गईयां, कट्ठियां उन्हां नाल एक वक्त निकाह कर लैंदा, क्यों? मर्जी दा दीन जो होया। औरत नूं मखसूस अयाम आ गए ने, कमरे विच बंद कर दिंदा है, इंसानियत दे तकाज़े नूं खत्म कर दिंदा है। घर दा दीन जो होया, तुरी जांदी बकरी दा गोश्त खाण नूं दिल करदा है, मार के कोई चीज़ उहदी लत्त कट दिंदा है, बकरी बेचारी तड़पदी रहिंदी है, आप लत्त नूं बरोस्ट करके खा जांदा है। मर्जी दा दीन जो होया। खाना काबा दे विच 360 बुत रखे पे ने, मर्जी दा दीन जो होया। बैतुल्लाह की तरफ तवाफ करने के लिए जब मर्द आते औरतें आते तो बरहना हो जाते, मर्द भी बरहना औरतें भी बरहना। जेड़े मर्द ने वो कुरैश दे मर्दां कोलों आके कपड़े मंगदे, जेड़ियां औरतां ने वो कुरैश दियां औरतां कोलों आके कपड़े मंगदियां। जिन्हां नूं कुरैश कपड़े दे देंदे वो कपड़े पहन के तवाफ करदे, जिन्हां नूं कुरैश कपड़े ना देंदे वो नंगी बैतुल्लाह दा तवाफ कीती जांदे। घर दा दीन जो होया, मेरे पैगंबर ने मक्का फतह कीता, यूं अल्लाह के पैगंबर खाना काबा की दहलीज के पास खड़े हुए फरमाया, सुनो लोगो, आज तो बाद तुहाडे रस्मो रवाज सारे खत्म हो गए ने, आज तो बाद राज रब दा चलेगा ते रवाज मुहम्मदुर रसूलुल्लाह दा चलेगा। सारे मर्जी दे दीन मिट गए, सारिया मर्जी दियां गल्लां मिट गईयां, मेरे नबी दा दीन गालिब आया। मेरे पैगंबर दा मिशन भी कामयाब रहा और एक कामयाब मिशन चलता रहा। कई साल तक अल्लाह दी जमीन ते इस्लाम गालिब रहा। अद्धी दुनिया तो ज्यादा दुनिया ते इस्लाम दे झंडे लहराते रहे। फिर की बनया? फिर ऐ बनया, फखलफ मिन बादी मखलफुन अदाउ सलाता, फिर नमाज़ां दाया करने वाले आ गए, फिर रोजे छड्डण वाले आ गए, फिर शरीयत नूं भुलाण वाले आ गए। फिर हौली हौली साडा तख्ता थल्ले चला गया, असीं मगलूब होकर के रह गए। अज साडियां हालतां बन गईयां ने, पूरे कुरान विच सच बोलण वालियां जिन्नियां आयतां ने सारियां आयतां असीं हिफज कर लईयां ने, अपने बच्चों नूं हिफज करवा लईयां ने, पर सच बोलना यहूद नसारा ने शुरू कर दिता है। पूरे कुरान दे विच जिन्नियां अमानतदारी दियां ने सारियां तदबानी असीं याद कीतियां ने, लेकिन अमानतदारी ते अमल ते यूरोप कंट्री ने करना शुरू कर दिता है। और पूरे कुरान दे विच ईमानदारी दियां जिन्नियां आयतां ने सारियां आयतां हिफज असीं कर लईयां ने, अमानतदारी ते ईमानदारी ते अमल उन्होंने करना शुरू कर दिता है। असीं कुरान ते गौर कर करके तवीत बनाते रहे, वो कुरान ते गौर कर करके जहाज बनाते रहे, वो कुरान ते गौर कर करके टैंक बनाते रहे, वो कुरान ते गौर करके तरह तरह दियां तरक्कियां करते रहे। हज़रात दी वकार वो काफर हो के वक्त दा पाबंद हो गया, मैं मुसलमान हो के वक्त दी पाबंदी ना कर सकिया। वो है काफर है पर जिम खाने विच वक्त ते जांदा है, वो है काफर है पर क्लब विच वक्त ते जांदा है, वो है काफर है पर माबद कदे विच वक्त ते जांदा है, वो है काफर है पर कायनात दे लोगों गुरुद्वारे विच टाइम नाल जांदा है काफर है पर अपने इबादत खाने ते मंदिर दे विच वक्त नाल जांदा है। वो काफर हो के वक्त दा पाबंद है ते मेरे को अज तक अपनियां नमाज़ां दे टाइम ही सीधे नहीं कीते गए। एक दी अजान मुकदी है, दूसरे दी जमात शुरू हो जाती है, दूसरे दी जमात नहीं मुकदी, तीजा अजान कहन लग जाता है। हमसे तो नमाजों की पाबंदी ना हो सकी, वो काफर होकर वक्त के पाबंद बन गए। हालांकि कुरान हमें ये दावत दे रहा था, इन्ना सलात कानत अलल मोमिनीना किताबम मौकूता। हम अल्लाह के पैगंबर के मिशन को भूल गए, हम रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की बताई हुई हदीसों को भूल गए। नतीजा ये निकला आज हम गुमराही के रास्ते पर, आज हम गुमराही के दाने पे खड़े हुए हैं। आओ जश्न को छोड़ो, मिशन को अपनाओ, आओ झंडियों को छोड़ो, अल्लाह के कुरान को अपनाओ, आओ ये बाजारों को छोड़ो, मसाजिद की जीनत बनो, बाजारों को सजाना छोड़ दो, अपने चेहरों को दाढ़ियों से सजाना शुरू कर दो, मेरे पैगंबर दे दीन ते अमल करना शुरू कर दो। ऐ जे मिशन रसूलुल्लाह दा, ऐ जे मिशन हर नबी दा, ऐ ओ मिशन हर उस
اس بندے دا جڑا میرے پیغمبر دا پیروکار بن جائے گا۔ خالق کائنات دا قرآن بیان کردہ ہے، فرمایا قُلْ هَٰذِهِ سَبِيلِي أَدْعُو إِلَى اللَّهِ عَلَىٰ بَصِيرَةٍ أَنَا وَمَنِ اتَّبَعَنِي وَسُبْحَانَ اللَّهِ وَمَا أَنَا مِنَ الْمُشْرِكِينَ۔ وآخر دعوانا